حضرت بازید رحمت اللہ علیہ آپ دی جدو میں تاریخ پڑھی تے شاہ جہان دا دور ہے، مغلیہ سلطنت دا دور ہے بر صغیر پاکو ہندو تے مغلیہ سلطنت دے اندر سپہ سالار ٹولی فوجیاں دی حضرت سلطان بازید دے انڈر دیتی شاہ جہان نے۔ اس اعتبار نال حضرت سلطان باہو دے جڑے ابا جان سن مغلیہ فوج دے اندر سپہ سالار سن۔ خوشاب دے علاقے دے اندر وادی سون ہے، ادھر میرے حال تک نہ سارے کو بندہ باہروں آ گیا ہن اودے حال ویکھن لگ پاؤ گے کہ دھیان نال اودے حال انج ویکھیا جویں موٹر سائیکلاں دو چوری انہیں کیتیاں نے، اودے بیچارہ نعت خاں ہے، ایڈی غور نال تے نہ ویکھو اوتھے اونجی پچھان ٹر جائے۔ وادی سون خوشاب دے علاقے دے اندر ایک وادی ہے، جس طرح مری دی ایک وادی ہے نا، اس طرح وادی سون خوشاب دے علاقے دے اندر ایک وادی ہے۔ او دے اندر ایک بڑا ہی اسلامی گھرانہ سی، او دی ایک اس گھرانے دی ایک بیٹی سی دا نام سی بی بی راستی۔ راستی بی بی دے نال شادی ہوئی حضرت سلطان محمد زید دی۔ سلطان محمد بازید جڑے حضرت سلطان باہو دے ابا جان سننا تے مغلیہ اندر جڑے سپہ سالار سن، انہاں دی شادی راستی بی بی نال ہوئی۔ کی نام دسیا ہے؟ میں سارے بولیا جے کی نام دسیا ہے؟ راستی۔ راستی فارسی زبان دا لفظ ہے، جدو یہ دا میں ترجمہ کڈیا تے راستی دا ترجمہ نکلیا سچائی۔ تھوڑا جا اونچی بولو، راستی دا کی ترجمہ نکلیا؟ سچائی۔ جدی ماں راستی ہوئے پھر پتر تے سلطان العارفین ہی ہونا ہے نا۔ ہن ماں گود اندر پتر نو لے کے انڈیا دیاں فلماں ویکھے، ماں گود اندر پتر نو لے کے تے جناب ڈرامے ویکھے، ماں پتر نو نالے دودھ پیائے تے نالے مجرے ویکھے تے ڈانس ویکھے تے پتر نے بھی تے ٹک ٹاکر ہی نکلنا ہے۔ تے جے ماں پوری زندگی سچ بولے تے پھر پتر سلطان باہو ورگا پیدا ہوتا ہے۔ وہ کسی شاعر نے کہا سی نا کہ گود ماں دیے درسگاہ پہلی، گود ماں دیے درسگاہ پہلی، ایتھوں زندگی دا نسب العین بندا، ایتھوں داتا خواجہ فرید بن کے دکھی دلاں دے واسطے چین بندا، شرم و حیا دی ماں جے ہووے پیکر، پھر پتر بھی غوث الثقلین بندا، سیدہ خاتون جنت جے ماں ہووے پھر لال بھی سخی حسین بندا۔ حضرت سلطان باہو نے کسی نے پوچھے کہ تہاڈا نام محمد باہو ہے، بڑا عجیب جہا نام ہے، نہ اس تو پہلا کسی دا ہے سی تے نہ بعد انج دا نام کسی نے رکھے ہے باہو، محمد باہو، اے بڑا عجیب جہا نام ہے تے رکھیا کنے میں؟ حضرت سلطان باہو فرماندے نے نام باہو، نام باہو مادر باہو نہاد، باہو نا باہو دی ماں نے آپ رکھے آئے۔ فرماندے نے نام باہو مادر باہو نہاد، باہو نا باہو دی ماں نے رکھے آئے، زان کے باہو دائمی باہو نہاد، تاکہ باہو ہمیشہ ہو دے نال ہو جائے۔
ہن ہو کون ہے؟ قرآن اندر اللہ نے دسیا ہو کون ہے؟ ایک باری آکھو سبحان اللہ، گونج پا دے اونچی آکھو سبحان اللہ۔ حضرات رب ذوالجلال دا قرآن بولیا فرمایا هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم۔ حضرات حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے والد گرامی حضرت سلطان محمد بازید رحمت اللہ علیہ جدوں آپ دی شادی راستے بی بی دے نال ہو گئی، حضرات آپ نے مغلیہ فوج نو چھڑیا تے شور کوٹ دے علاقے الن ٹر پے، اپنی بیوی نو نال لے کے شور کوٹ نو کراس کر کے ملتان دے علاقے اندر پہنچے۔ حضرات جدو ملتان دے علاقے دے اندر پہنچے تے اے علوی سید نے عوان قبیلے نال تعلق ہے، میرے سامنے سلطان باہو دا پورا شجرائے نسب پہ آئے، لیکن میں وقت نو ملحوظ خاطر رکھ دے آیا، جلدی دے نال آپ دا ذکر خیر کرن لگا۔ حضرت سلطان محمد حضرت سلطان محمد زید بازید رحمت اللہ علیہ جدو ملتان پڑے تے ملتان دے بادشاہ دے سامنے نانو پیش کیتا گیا۔ ملتان دا بادشاہ کہن لگا آوان سیدیں علی دی اولادیں دس کی چاہی دے میں تینوں اپنی فوج اندر سپاہ سالار مقرر کر دیا۔ آپ نے فرمایا میں مغلان دی فوج نو چھڑ کے آیا، ہن میرا دل لے کہ میں کسے کوٹھرے دے اندر بیٹھ کے اللہ دی عبادت کرا، میں کسے کمرے اندر بیٹھ کے خدا وحدہ لا شریک دا ذکر کرا۔ حضرات جڑا ملتان دا بادشاہ سی انہیں 2 دینار مہانہ لگا دیتے تے کہن لگا 2 دینار لے لیا کر اپنے مکان اندر بیٹھ کے اللہ دا ذکر کریا کر۔ حضرات ملتان دے بادشاہ دی لڑائی مروٹ دے بادشاہ دے نال چھڑ پئی۔ ان حضرت سلطان باہو دے والد گرامی حضرت سلطان محمد بازید رحمت اللہ علیہ نو پتا چلیا کہ بادشاہ دی جنگ چھڑ گئی ہے۔ حضرات حضرت سلطان محمد بازید نے اپنے گھوڑے نو نکالیا تے شاہ ملتان دے دربار اندر پہنچے تے جا کے آندے نے بادشاہ میں تے اپنے حجرے اندر اللہ دی عبادت پیا کرنا وا، منوں پتا چلے تیرا جھگڑا چھڑ پہ آئے، تیرے جنگ چھڑ پئی ہے۔ حضرت سلطان باہو دے والد گرامی نے جدو اے جملہ بولیا تے بادشاہ کہندا ہے تو تے مجذوب ہے، تو تے اللہ دا ولی ہے، تیرا جنگا نال کے تعلق ہے۔ حضرت سلطان باہو دے والد گرامی جڑے کردار دے غازی سن مسکرا کے کہن لگے میں پوری زندگی مغلان دے فوج دے اندر سپاہ سالار رہا ہاں، بادشاہ اگر تو مینوں اجازت دے میں تے میرا اوٹا جڑا بادشاہ ہے او دے نال جنگ کرن واسطے میں جانا وا۔ شاہ ملتان کہن لگا اے بازید تینوں چاہیدا کہ سلطان باہو دے والد بولے کہندے نے وظیفہ وی کلا ہی لیندا رہا وا، ہن جنگ وی کلا ہی لڑن جاواں گا۔ توجہ ہے؟ انہیں کیا کمرے چ بہ کے اللہ اللہ کردہ رہا تے وظیفہ کلے نے لیا ہے تے ہن میں جنگ بھی کلا ہی لڑن واسطے جاواں گا۔ ملتان دے بادشاہ دے درباری ہس پے۔ حضرات ہن ملتان دا بادشاہ کہن لگا جا جویں تیرا دل کرے۔ ہن آپ اپنی سواری تے چڑھے، مروٹ جڑا چولستان دے علاقے دے اندر قلعہ سی، حضرات آپ ادھر نو ٹر پے۔ رات دن اپنی
اپنی سواری نو پجایا جدو مروٹ قلعے دیاں دیواراں سامنے نظر آئیاں آپ نے اپنی سواری نو حکم دیتا سواری نے چھلانگ مارے مروڑ دے قلعے دے دیوار نو کراس کیتا آپ دی سواری جڑا مروڑ دا بادشاہ سی او دے سامنے جا کے کھڑے ہو گئی آپ نے تلوار کڈے مروڑ دے شہنشاہ دا گردن اتاری حضرات اپنے ایک چھولے دے اندر او دے گردن نو پا کے واپس ملتان پڑھائے کہیں دینے لے بادشاہ تیرے درباری ہس دے سن علی دا پتر کلائی کے آئے لے پھڑ مروڑ دے بادشاہ دا سر حضرات جدو ملتان دے بادشاہ دے سامنے مروڑ دے شہنشاہ دا سر رکھیا گیا بادشاہ نے تحریر لکھی تحریر اندر لکھے آئے اے سلطان محمد بازید میں اعلان کرنا 25,000 ایکڑ جڑی شور کوٹ دی زمین ہے میں تینوں دے دینا 25,000 ایکڑ کنا بولو سارے کنا ایتھے کوئی ادھے ہاتھے دا مالک ہے کوئی 1.5 مرلے دا مالک ہے کوئی 2.5 دا مالک ہے تے جڑا 5 دا مالک ہے وہ چودھری لکھدا ہے مربیاں دی گل نہیں کردا مرلیاں دی کرنا جدے کول ادھا ہے وہ چھوٹا چودھری جدے کول 5 مرلے نے وہ پورا چودھری جی ہے لیکن 25,000 ایکڑ تحریر اندر لے کے سلطان محمد بازید نو بادشاہ کہنے لگا لے 25,000 قلعہ زمین جڑی شور کوٹ دی ہے نا ساری میں تیرے نام کیتی حضرات حضرت سلطان بازید رحمت اللہ علیہ نے راستے بے بے نو نال لے آتے شور کوٹ 25,000 ایکڑ جڑی زمین آپ نو جاگیر ملی سی او دے اندر آ گئے لیکن کم ایک کیے ہر وقت اللہ دی عبادت کرنا جدو سلطان باہو رحمت اللہ علیہ دی ولادت ہوئی حضرات زیوکار حضرت سلطان باہو رحمت اللہ علیہ ولادت تو بعد جڑا رمضان شریف آیا حضرات دن چڑھیا آپ دے والدہ گرامی راستے بی بی نے حضرت سلطان باہو نو اٹھایا تے اٹھا کے حضرت سلطان محمد بازید کو لائیاں تے آکے آندیاں نے دوپہر گزر گئی ہے میرے بچے دے لب نیلے ہو رہے نے میرے بچے دے رخسار پیلے ہو رہے نے یکم رمضان پر آج میرا پتر بڑا بیمار ہے اپنے خامد رکے دیا نے شور کوڑ دے کسے طبیب نو بلاؤ شور کوڑ دے کسے حکیم نو بلاؤ میرے پتر دے لب خوشک ہو گئے نے حضرت سلطان محمد بازید رحمت اللہ علیہ آپ نے فرمایا راستی منو ایک گل دا جواب دے دے فجر دی اذان تو بعد باہو نے دودھ پیتا ہے کہ نہیں پیتا حضرات زیوکار راستی بے بے بول کے کہن لگے فجر دی جدوں دی اذان ہوئی ہے میرے پتر نے بعد اندر دودھ نہیں پیتا دوپہر گزر رہی ہے میرا پتر پیندا کچھ نہیں میرا پتر کھاندا کچھ نہیں پر میرے پتر دے لب نیلے ہو رہے نے سلطان محمد بازید مسکرائے آپ نے فرمایا راستی کسے طبیب نو بلان دی ضرورت نہیں اپنے گھر چلی جا تیرا پتر باہو غوث پاک دے سنت پوری پیا کردہ توجہ ہے
حضرات ہن مہینہ گزر گیا، حضرت سلطان باہو رحمت اللہ علیہ نکرانی نے چکنا، آپ دی 3-4 مہینے دی عمر تے شور کوٹ دے بازار اندر لے کے نکلنا۔ حضرات شور کوٹ اندر ہندوان دی اکثریت ہے، لیکن جدوں سلطان باہو نو شور کوٹ دے بازار اندر لے کے نکرانی نے جانا، جس ہندو نے باہو دا چہرہ ویکھنا، مصطفیٰ دا کلمہ پڑھ لینا۔ اجے تے میں باہو شروع کیتا ہے، جنہیں ویکھنا انہیں حضرات جنہیں ویکھنا کلمہ پڑھ لینا، 100 نہیں ہزاراں دی تعداد اندر حضرت باہو دا چہرہ ویکھ کے کلمہ پڑھن لگ پے۔ ہندوان نے ایک پنچایت بٹھائی تے پورے پنچایت اکٹھے ہو کے سلطان محمد بازید کل گئی، جا کے آندی ہے سخییں ابن سخییں علی دی اولادیں، سانو تواڈی سیادت اندر شک کوئی نہیں، سانو پتا ہے تسے علی پاک دی اولاد، لیکن اسی ایک ریکویسٹ لے کے آئے ہیں۔ باہو دے والد گرامی مسکرا کے کہن لگے، دسو یارو کیڑے گزارش لے کے آئے ہو؟ ہندوان دے پنچایت دا جڑا سرپنچ سے کہن لگا، ساڈے گزارش ہے وے جدوں تھوڑے پتر باہو نو بازار اندر لے کے نکل دی نکرانی، جدوں تھوڑے پتر نو بازار اندر لے کے نکل جیڑا ہندو ویندا ہے کلمہ پڑھ لیندا ہے، ساڈی گزارش ہے وے ایک ٹائم مقرر کر لو، جدوں باہو نو باہر کڈیا جائے ہندو ادوں اپنے اندراں چ وڑ جان۔ جدوں باہو بازار اندر آئے، حضرات اجے تے باہو دے چند مہینیاں دی عمر ہے، ہندو کہن لگے جدوں باہو نو تساں باہر کڈنا ہے اسی اپنے گھراں اندر بڑھ جائیے۔ حضرات سلطان محمد بازید نے ہاں کر لے، آپ نے فرمایا دیگر تو بعد نکرانی میرے پتر نو لے کے باہر نکلے گے۔ حضرات 25,000 کلیاں دا مالک بازید، حضرات انہوں میں سلطان نہ آکھاں تے کی آکھاں۔ حضرات جدو نکرانی نے دیگر ویلے حضرت سلطان محمد باہو نو چکیا، بازار اندر گئیاں، اینا ہندوان نے نوکر رکھ لے جڑے ہر چوک اندر کھڑے نے، جڑے ہر موڑ تے کھڑے نے۔ جدو سلطان باہو بازار اندر نکلے ایک دوجے نو اشارہ کر کے دس دے نے، او آ رہے نے۔ وہ جو لے آجے ایک موڑ ہے ایتھے ایک کھڑا ہے، جدو سلطان باہو نے نکرانی نے چوکے اینج لے آندہ انہیں اگلے نو آکھیا خبردار آ رہے جے، اچھی بولو۔ ان اگلے نو پتا چلیا انہیں اگلے نو دسیا، اگلے نو پتا چلیا انہیں اگلے نو دسیا، سارے ہندو خطری اندر بڑھ گئے تے جیڑے رہ گئے نا باہر۔ حضرات ہن اگے تے سلطان باہو اکھاں بند کر کے بازار اندر گزر دے نے، لیکن آج جدو ہندو سلطان باہو نو ویندے نہیں، میں کتاباں اندر پڑھے آئے سلطان باہو نو نکرانی نے چکے آئے، باہو جدے وال نظر مار دے نے اگوں کلمہ پڑھن لگ پئیتا۔ آپا موضوع بدل لینے ہیں، یہ بہتے مٹھے تُساں بولنا ہے تے آپا تقریر چھڑ بھی دینے ہیں۔ ایڈی کیڑی گالی ایسی اگے نہیں چلے، گرمی باوا ہے تے تُسی بھی اونجی ہو تے میں بھی اونجی ہاں، جے تُساں سبحان اللہ نہیں آکھنا تے آپا تقریر چھڑ دینے ہیں۔ وہ گلاں نہیں جڑیاں تُساں پہلی مرتبہ سننیاں نے، اونجی بولو سبحان اللہ، گاج کے بولے آجے ذرا سبحان اللہ۔ حضرات ہن حضرت سلطان باہو دا بچپنے تے آپ دے ابا جان دا وصال ہو گیا۔ حضرات ہے انہاں نو پوچھو جنہاں دے بچپن دے اندر والد فوت ہو
ویکھو دنیا کیویں ظلم کر دی ہے جنہاں دے والدین چلے جان ہن سلطان باہو دا بچپن ہے آپ دے والد گرامی دا وصال ہو گیا ہن حضرت راست بی بی نے آپ دی تربیت شروع کیتے آپ نو تعلیم دینے شروع کیتے میں سلطان باہو دی کرامت لگا دسن سلطان باہو کسے سکول نہیں پڑھیا سلطان باہو کسے مدرسے نہیں پڑھیا لیکن 140 کتاباں لکھ کے دسیا لوگوں میں سکولاں وچ نہیں پڑھیا میں ڈائریکٹ اودی یونیورسٹی جو پڑھ کے آیا وا زندہ باد ایک دن کسے مدرسے نہیں گئے ماں کو لو پڑھے ہے ایک دن کسے سکول چ نہیں گئے لیکن کتاباں کنیاں لکھیاں نے سارے بولو کنیاں گاج کے بولو کنیاں ایتھے تے جڑا مولوی 11 لکھ لے نا وہ لکھ دے مصنف کتب کثیرہ حالانکہ 11 سال مدرسے پڑھ دے تے 16 سال سکول پڑھ دے تے پھر لکھ دے مصنف کتب کثیرہ سلطان باہو ایک دن کسے مدرسے نہیں گیا 140 کتاباں لے کے دسیا لوگوں تہاڈا علم ہو رہے اسی اتوں پڑھ کے آئے ہیں توجہ ہے ہن آپ دا نا ایک خاصا سی آپ دا مہمان نواز بڑے سن اگر تسی اولیاء دیاں نشانیاں قرآن اچ پڑھو نا تے اللہ نے جڑیاں نشانیاں دسی ہیں انہاں جو پہلی نشانی ہے والصابرین ولی صبر کرن والے ہون گے والصادقین ولی سچے ہون گے جڑا گل گل تے جھوٹ بولے او ولی نہیں ہو سکتا ہے دے بارے حضرت سلطان صاحب نے آپ فرما دیتا فرما دینے ثابت صدق تے قدم میں آگے رے تے تائیں رب لبی وے ہو لون لون دے وچ ذکر اللہ دا ہر دم پیا پڑی وے ہو ظاہر باطن عیانی ہو پیا سنی وے ہو نام فقیر تنا دابا ہو قبر جنا دے جیوے ہو رب ذوالجلال نے فرمایا والصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار
فرمایا میرے ولی صبر کرن والے ہون گے، فرمایا میرے ولی سچے ہون گے، فرمایا میرے ولی قناعت کرن والے ہون گے، فرمایا میرے ولی اللہ دی راہ وچ خرچ کرن والے ہون گے۔ ہن ذرا سلطان باہو دی سیرت سنیا جے، آپ دا بچپن ماں نے روٹیاں پکا کے دینیاں لیکن آپ نہ کھانیاں، غریباں اندر ونڈ دینیاں۔ وقت گزردا رہیا، کسے نے پوچھیا محمد باہو آپ بھکھا رہنا ہے، لوکاں نوں رج کے کھوانا ہے، آپ بھکھا رہنا ہے، 25,000 ایکڑ دا مالک، آپ بھکھا کھٹنا ہے، لوکاں نوں رج کے کھوانا ہے۔ آپ دیاں اکھاں جو انجو ڈگ پے، فرمایا اگر بھوک فرعون کٹ لیندا تے خدا ہون دا دعویٰ نہ کردا، اگر بھوک نمرود کٹ لیندا خدا ہون دا دعویٰ نہ کردا، اگر بھوک یزید کٹ لیندا تے نباسیاں تے ظلم نہ کردا۔ فرمایا اے جیڑی بھوکے اللہ دا قرب دیندی ہے۔ فرمایا میں ایویں بھکھا نہیں کٹدا، اگر فرعون کٹدا تے رب اپنے آپ نوں نہ آندا، اونوں بھوک لگدی تے اونوں پتہ ہوندا کوئی ہے جڑا رزق دیندا ہے۔ توجہ ہے، سبحان اللہ کھوس جی۔ فرمایا اگر یزید بھکھا کٹ لیندا تے کدی نواسیاں تے ظلم نہ کردا۔ فرمایا میں بھوک کٹنا ہے جڑی بھوکے نہ ہے اللہ دے قریب لے کے جاندی ہے۔ وقت گزر رہا ہے، حضرت سلطان باہو رحمت اللہ علیہ نے کسے دے ہتھاں تے بیعت، میں پورا سلطان باہو پڑھنا ہے، کسے دے ہتھاں تے بیعت۔ ایک دن ماں کہن لگی میں تینوں پڑھا بھی دیتا ہے، میں تینوں سکھا بھی دیتا ہے، تے میں تینوں ہن حکم دینی ہاں کہ جا جا کے مرشد پھڑ۔ ہن شور کوٹ دے لاگے ایک بزرگ رہندے سن حضرت شاہ رحیم رحمت اللہ علیہ۔ سلطان باہو نے کسے نے دسیا کہ اللہ دے بڑے بڑے بزرگ نے، تسی انہاں دے ہتھاں تے بیعت کر لو۔ ہن حضرت سلطان صاحب بیعت کرن واسطے گئے تو انہاں دا بزرگاں دا طریقہ اے سی کہ انہاں ایک دیگ رکھی سی پانی دی جدے تھلے ہر ویلے مچ لگا رہنا، تے جنہیں ولی بنن آنا آپ نے آکھنا ہاتھ پانی وچ ڈوب، جے برداشت کر جائے گا تے ولی بن جائے گا۔ دیگ پانی دیئے تھلے آگے، حضور ولی بنن آیا، آپ نے فرمانا کہ آگے اتے جڑا پانی ہے نا ادھے چ ہاتھ پا، جے تو برداشت کر گیا تے تو ولی۔ ہن جدو سلطان باہو گئے نا تے آپ نے فرمایا بابا جی میں ولی بنن آیا، تے آپ نے وہی فرمایا او دے گے ہاتھ پا تے ولی بن جا۔ آپ نے مسکرا کے فرمایا بابا جی سانو انج دیاں ولایتاں نہیں چاہی دیاں۔ حضرات میاں صاحب نے ایسے لے فرمایا موتی چوگ جنا دی ہووے او نہیں چگ دے تانے پیر جنا دا کامل ہووے او کملے بھی ہونے۔ سیاں آپ نے فرمایا بابا جی سانو اے ولایت نہیں چاہیے دے، اسی تے اے ولایت اپنی ماں دی گود چو لے کے آئے ہیں۔ ہن بابا جی کہن لگے پتر اگر اے کم نہیں کرنا تے او مسجد دی ٹینکیے روزانہ پانی بھریا کر تاکہ نماز وضو کر لین۔ ان حضرت سلطان صاحب دریا تے گئے، ایک لوٹا پانی دا لے کے آئے، آپ نے
टैंकी अंदर सुटिया, टैंकी भर गई। मुरीद आके कहंदे ने बाबा जी ओ जेड़ा नवा मुंडा आया है इको लोटे नाल टैंकी नो भर छड़िया सो। हुण बाबा जी ने दिल अंदर सोचिया ऐ ते को पहुंचिया वली लगदा है, आओ इहदे नाल जरा आमना सामना ते करिए। बाबा जिया ने बिठा लिया ते अचानक बाबा जी गायब हो गए। हुण गायब हो के बाबा जी एक मदरसे दे अंदर जाके बच्चियां नूं पढ़ाउण लग पए। हुण कशफ दे नाल गायब होए, किसे दूसरे इलाके अंदर बच्चियां नूं पढ़ाउण लग पए। सबक सुनदियां सुनदियां अगे सुल्तान बाहू ने सिपारा फड़िया है, मुस्कुरा के आंदे ने बाबा जी सानू भी पढ़ाया जे। ओए बाहू तू इत्थे भी जी हजूर, गुट फड़िया ते वापस आस्ताने ते अजे बैठे ते फिर गायब हो गए। हुण जदों सुल्तान बाहू ने कशफ नाल वेखिया आप भी पिछे पिछे। हुण आपने की वेखिया कि बाबा जी जाके ना सबील लगी है ते उथे पानी पे वरतांदे ने, पानी पे। हुण बाहू साहब ने अपना भांडा फड़ के ना ते अगे आके आंदे ने बाबा जी इत्थे भी पाया जे। ओए बाहू तू इत्थे भी गुट फड़िया ते वापस। हुण आखिरी बारी फिर प्रवास कीती ते हिंदुआं दा एक मंदिर है, उत्थे जाके बाबा जी ना हिंदुआं दे बच्चियां दे मत्थियां तो ना नाले प्यार देन ते नाले तिलक ना ढाण, बच्चियां नाल प्यार करन नाले तिलक ढाण। किताबां वालियां लिखिया कि तिलक लाण वली लाण नहीं आउंदा, हिंदुआं दे ढाण आउंदा है। जेड़ा तिलक ला के हिंदू बनाए वो कैसा वली है? वली ते ओ है जेड़ा तिलक टवा के मुस्तफा दे दीन च शामिल करके जाए। हजरात ज़िवाकार हिंदुआं दे मंदिर दे बाहर बाबा जी अपड़ गए। हुण जदों बाबा जी उथे अपने बच्चियां दे नाल प्यार पे करन, हजरत सुल्तान बाहू भी सामने आए। आखे बाबा जी मेरे सिर ते भी हाथ फेरे आजे। मुस्कुरा के बाबा कहंदा है पुत्र इन्नियां शाना किथों? मुस्कुरा के सुल्तान बाहू कहंदे ने बाबा जी आ तुहाडियां जिन्नियां भी परवाज़ां ने ऐ ते असां मां दी गोद अंदर सिख के आए आ। किसे दे हथ ते बैत नहीं कीती, 30 साल आप दी उम्र हो गई। किसे दे हथ ते बैत मुर्शद ते अपने तो पहुंचिया होवे ते फिर ही बैत करनी है ना। सैयद भावें बुल्ले अर्गा होवे लेकिन मुर्शद अनैत अर्गा होना चाहिए। मुर्शद मुरीद भावें सैयद बुल्ले शाह है लेकिन पीर अनैत शाह है, राइयां दा पुत्र है, लेकिन पहुंच इन्नी है कि सैयद आके झाड़ू पे देंदे ने ते अपने तो पहुंचे दे हत्थां ते बैत करनी है ना। सुल्तान बाहू 30 साल की उम्र तक किसी की बैत ही नहीं की। इथों की पता चलता है कि उस वक्त जिन्ने भी आरिफ सन इन्हां सारियां दा सुल्तान बाहू आप सी। तुसां स्वाद नहीं लिया, दोबारा जुमला बोलने लगा फिर दिल करे ते जुबान लगे आ जे। सुल्तान बाहू दे जमाने जिन्ने भी आरिफ सन, आरिफ बिल्ला सन, अल्लाह दी पहचान रखण वाले, इन्हां सारियां दे सुल्तान दा नाम मुहम्मद बाहू सी। हुण 30 साल दी उम्र एक दिन बाजार च निकले, आफा जी बाजार च निकले ते हजरत सुल्तान बाहू आंदे ने अचानक एक घुड़ सवार आया, मैनू फड़िया गुट्टों इंज करके भुआ के एक हाथ नाल अपने पिछे भाया ते मैनू लै गया नाल। फरमांदे ने मैं गया ते मैं ना घुट के जफ्फा मारिया, बिजली नालों तेज़ रफ्तार सवारी। मैं उन्होंने पूछना बुजुर्गो कित्थे लैके चले? मुस्कुरा के फरमाया उथे लैके चलना जिथे जाके अबू बकर सिद्दीक बनता है। आंदे ने मैं जफ्फा मार के आख्या हुजूर कित्थे लैके चले हो? फरमाया उथे लैके चान लगा जिथे जाके उमर फारूके आजम बनता है। तुसी कौन हो? आखे मैं अली हाँ।
حضرات آپ فرماندے نے میں نبی پاک دی کچہری اندر تھوڑی دیر بعد داخل ہو گیا، میں دیکھیا نبی پاک تشریف فرمانے، ادھر ابو بکر تشریف فرمانے، ادھر عمر پاک تشریف فرمانے، حضرت عثمان غنی تشریف فرمانے، مولا حسن تشریف فرمانے، مولا حسین تشریف فرمانے۔ فرماندے نے میں نبی پاک دی کچہری اندر جا کے سرکار دی بارگاہ اندر سلام کیتا، میرے نبی پاک نے میرا منہ متھا چومیا، میرے سرکار نے میرے نال پیار کیتا، سرکار نے اپنا ہاتھ اگے کیتا، فرمایا پتر باہو ہاتھ اگے کر، سلطان باہو آندے نے میں ہاتھ اگے کیتا، نبی پاک نے میرا ہاتھ ابو بکر نو پھڑایا، میں ابو بکر دے ہتھاں تے بیعت کیتے، ابو بکر کہندے نے جا باہو میں تینوں صدق عطا کیتا، باہو کہندے نے ابو بکر پاک دے ہتھاں جو ہاتھ نکلیا، عمر پاک نے میرا ہاتھ پکڑیا، کہندے نے جا محمد باہو میں تینوں عدل عطا کیتا، سلطان باہو کہندے نے میں حضرت عمر دے ہتھاں جو جدو ہاتھ نکلیا، حضرت عثمان نے میرا ہاتھ پھڑ کے آکھیا محمد باہو جا میں تینوں حیات تے، حضرات محمد باہو کہندے نے میں اتھوں ہاتھ کڈیا، مولا علی نے ہاتھ پھڑیا، آندے نے ہوئے پتر اونج بھی میرا پتر لگنا ہے، جا میں تینوں ولایت عطا کیتے، جا میں تینوں شجاعت عطا کیتے، کہندے نے چرنوں نبی پاک نے آواز مارے یا شیخ عبدالقادر جیلانی، حضرت شیخ عبدالقادر جیلانی بھی اتھے بیٹھے، حضرات سرکار دی بارگاہ دے اندر پیش ہوئے، میرے نبی نے باہو دات پھڑیا، فرمایا عبدالقادر اے باہو تینوں ساڑھے والوں تحفہ دیتا۔ حضرت سلطان باہو آندے نے میں فقر ڈائریکٹ مصطفیٰ تو لیا، کسی نے آکھیا فلانے پیر دے بیعت سن، کسی نے آکھیا فلانے پیر دے بیعت سن، کو پکی گل لے آؤ تے میں مننا، تے جے پکی نہیں تے پھر جنیاں میرے کول پکیاں نے انہی من لو۔ سلطان باہو آندے نے میں کسی پیر کولوں فیض نہیں لیا، میں فیض ڈائریکٹ مصطفیٰ تو لیا ہے۔ حضرت شیر شاہ رحمت اللہ علیہ نا جتے ان ہیڈ تریمو ہے نا اس تو اگلے علاقے چ رہندے سن، تے اولیاء اللہ دا کام ہے پنڈ پنڈ پھرنا، تے پنڈ پنڈ تاں پھردے نے ترویج دین آستے، اپنا پیٹ بھرن واسطے نہیں۔ جڑا 25,000 مربے دا مالک ہے انہیں اپنا پیٹ بھرن واسطے کیوں پھرنا ہے؟ سوچو جڑا 25,000 مربے دا مالک کلے دا مالک ہے ایکڑ دا، انہیں کسے پنڈ وچ جا کے روٹی واسطے پھرنا نہیں، ترویج دین واسطے ایک ٹیلا نظر آیا اتھے بہ گئے، ہن بہ کے آپ دی کیفیت کی ہے؟ سن کے ہن اینے چیر نوں شیر شاہ رحمت اللہ ایک مرید نوں آندے نے او دیگ پکانی ہے، مریداں واسطے روٹی دا انتظام کرنا، جا ہم بالن لے کے آ، وہ بالن لین آیا تے جدو بابے دے کولوں دی گزریا بابا کی پیا کردا ہے ہن ایڈا دا اثر او دے تے ہویا، انہیں لکڑیاں چھڑیاں تے ٹیلے تے آ کے جو باہو کہندا ہے اوہی او کہن لگ پیا، دوجے نو کلیا وہ بھی اوتھے، تیجے نو کلیا وہ بھی اوتھے، 10 کلے سارے ہی اوتھے۔ آخر پیر نے پوچھیا ہے کہ انہیں کہا بابا بیٹھا پتہ نہیں ہو ہی آندا ہے، اگے گزرن نو دل ہی نہیں کردا، جننے کلے جے اوتھے ہی بیٹھے جے۔ ہن شاہ صاحب آپ آئے تے آ کے سلطان باہو نو کہن لگے بابا خیر ہے؟ سلطان باہو کہن لگے اسی تے فقیر لوگ ہاں، شاہ جی اساں کی آکھنا ہے؟ ہن اینج شاہ صاحب ویکھ کے آندے نے میں روزانہ نبی پاک دی کچہری وچ جانا، مینوں تے توں اوتھے کدی بھی نظر نہیں آیا، توں جو ایڈا فقیر ہے تے میں تے روزانہ سرکار دی کچہری وچ جانا، مینوں توں کدی نظر نہیں آیا۔ سلطان باہو مسکرا کے آندے نے شاہ جی ہن جدن جاؤ گے نا آپ ہی ویکھ لیا جی۔
حضرات رات نو اکھ لگے خواب اندر مدینے والے دی زیارت ہو گئے ان شاجیاں بیکھے ابو بکر بیٹھے عمر بیٹھے عثمان بیٹھے نبی پاک دے آلو اصحاب بیٹھے لیکن شاجی سلطان باول ویندے نے او جڑا فقیر منو نظر نہیں پہ آوندا شاجیاں دے نے چمو ایک نکا جیا بجا نبی پاک دی گود اندر پیا کھیڈے اوتھوں نکلے ابو بکر دی گود اندر پیا کھیڈے اوتھوں نکلے عمر دی گود اندر پیا کھیڈے کھیڈدا کھیڈدا شاہ جی آندے نے میری گود اندر آیا میں بھی چک لیا کہ سرکار دے نال پیار پہ کر دے نے بچہ بھی شان والا ہی ہونا ہے اینے چرنوں بچے نے اپنا سجا ہاتھ اٹھے کیتا میری داڑھی دے دو وال انج کر کے پٹ لے شاہ جی آندے نے میں بچے نو زمین تے رکھیا میں کہا بچیا بڑی گل لے میں تے تینوں تاں چکے آئے کہ تو میرے نبی نو پیار آئے میں تے تینوں تاں چکے آئے کہ تو علی نو پیار آئے تو تے میرے داڑھی دے والی پٹ چھڑے نے حضرات ذوالفقار جاگ آ گئی تہجد پڑھی فجر دے نماز پڑھن تو بعد اپنے مریداں نو آندے نے آؤ چلیے فقیر آندا سی اج میں اوتھے ہی ملاں گا لیکن مینوں ملیا کوئی نہیں ان شاہ جی اس ٹیلے تے آئے آ کے آندے نے او فقیرہ تو آنا سے میں اوتھے ملاں گا پر تو ملیا کوئی نہیں سلطان باؤ نے ہاتھ کھولیا شاہ جی حیران رہ گئے داڑھی دے وال جڑے بچے نے پٹے سن باہو دے ہاتھ مینوں لگدا ایویں ہی موضوع میں پڑھ چھڑیا مینوں تے اے سی کہ تسی سلطان باہو دے منن والے ہو پر جنج دا تسی سبحان اللہ آندے ہو مینوں تے منن والے نہیں جاپدے منن والے انج بولدے نے انج تے منکراں دی مسیتے جا کے پڑھو اینی تے سبحان اللہ او بھی کہہ چھڈدے نے اونچی آکھو سبحان اللہ ایک سیدنا بھائی اصغر صاحب سنیا جے حاجی صاحب بڑی مزیدار گل مرمائے چ جاندے ہو نا پیسے دے کے سلطان باہو تے اوتھے جڑے مولوی تقریراں کردے نے اے گلاں تے او بھی نہیں دسدے ہن سلطان باہو دے دور اندر ایک سید تے او دے کول پیسے مک گئے تیاں جوانا ہن تانوں پتہ ہے سید تے صدقہ حرام ہے ہووے سید منگدا نہیں ہووے سید منگدا نہیں کیونکہ سید تے صدقہ حرام ہے مفلسی آ گئی تے اپنے ایک یار نو جا کے آندا یار صدقہ حرام ہے تے مفلسی بڑی ہے کی کراں انہیں کہا شور کوٹ وچ ایک فقیر رہندا ہے جدا نام ہے محمد باہو او دے کولوں دعا کرا لے اللہ تیری مفلسی دور کر دے گا دور کرنا ہے آن والا سید ہے آن والا کی ہے سارے بولو آن والا کی ہے سید تے کی فرمایا کہ جا جا کے دعا کرا لے تے اللہ تیری مفلسی دور کر دے گا ہن شاہ جی ٹرے تے جدو شور کوٹ اپڑے نا تے سلطان باہو نے انج کر کے نا ایک بنیا لاچا تے لاچا بن کے ٹگیاں دی ایک جوڑی اگے وے تے سلطان باہو پہلی پہ بان تے سیر تے صافہ بھی اسے جویں جدو بندے نے پہلی بانی ہے تے پھر صافے بھی تے اونج دے ہی ہونے نے نا ہن شاہ جی کہن لگے میں نا غلط ایڈریس تے آ گیا لگنا ہن جدو لگے نا واپس جان تے سلطان باہو نے ٹگیاں دیاں واگاں چھڈ کے نا مسکرا کے کہن لگے شاہ جی واپس نہ جایا جے شاہ جی نے سوچیا میں پہلی یار آیا ہوں اینوں کیویں پتہ ہے میں سید ہاں ہن شاہ جی اگے چلے گئے شاہ جی کیویں آئے ہو شاہ جی اپنی گل دسی ہن سلطان باہو کی آندے نے شاہ جی میرے ٹگیاں دیاں واگاں پھڑیا جے تے میں نا پیشاب کر کے تے واپس آیا سلطان باہو گئے پیشاب کیتا تے اس وقت تانوں پتہ ہے ٹیماں دے نال
استنجا کرتے سن، وہ ٹیم دے نال استنجا کیتا تے ٹیم پھڑ کے تے نال ہی لین دی، تے جدو شاہ صاحب دے قریب پہنچے نا تے انج ٹیم پھڑ کے ماری زمین تے، انج زمین تے ماری، کہن لگے شاہ جی ویکھو، شاہ جی آندے نے میں ویکھیا زمین تے جنیاں بھی ٹیماں سن سونے دیاں بن گئیاں۔ تے اوتھے ایک سلطان باؤ نے جملہ بولیا، آپ نے فرمایا نظر جنہاں دی کیمیاں سونا کر دے وٹ، سلطان باؤ نے کی آکھیا نظر جنہاں دی کیمیا سونا کر دے وٹ، قوم تے موقوف نہیں کیا سید کیا جٹ، انہیں کیا پاویں جٹ ہوئے پاویں سید ہوئے، نظر بس کیمیا ہوئے تے وٹاں نو بھی سونا بنا دیندے نے۔ کیا شاہ جی جنہ دل کردہ چکو، شاہ جی انج کر کے جنہ چاہیدہ سی نا چکیا۔ ہن اوتھے نا ایک ملنگ رہندا سی شور کوٹ دے لاگے، او دا نام سی شیخ کالو۔ کی نام دسیا؟ شیخ کالو نو پتہ لگا سلطان باؤ دا، تے او دا دل کیتا کہ میں بھی سلطان باؤ نو مل کے آواں، گلاں بڑیاں سنیاں نے، اے بھی پیری دا دعویٰ کردا سی۔ ہن شیخ کالو آندا جدوں میں شور کوٹ اپڑیا پوچھدا پچھاندا میں سلطان باؤ دے آستانے تے اپڑ گیا، تے میں ایک بندے نو پوچھیا سلطان باؤ کتھے ملے گا؟ انہیں کہا او حجرہ ہے۔ ہن شیخ کالو آندا اے آخری گل تے میری تقریر مکمل، شیخ کالو آندا جدوں میں اوتھے گیا نا تے میں کان لایا تے اندروں آواز آوندی ہے ہو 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 ہو، آندا جدوں میں بوہا کھول کے اندر ویکھیا تے آواز باہروں آن لگ پئی ہو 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 ہو، آندا پھر اندر ویکھیا تے آواز باہروں، باہر آواں آواز اندروں، اندر جاواں آواز باہروں۔ گل بڑی مزیدار ہے۔ شیخ کالو آندا ہے اندر جاواں آواز باہروں، باہر جاواں آواز اندروں، تے اوتھے کھلوتیاں شیخ کالو نے ایک جملہ بولیا، کہندا ہے اندر ہو تے باہر ہو، اندر ہو تے باہر ہو، وت باہو کتھ لبیوے ہو۔ انہیں کیا آیا باہو ملن آستے، شیخ کالو آندہ ہے اندر ہوں تے باہر ہوں، وت باہو کتھ لبیوے ہوں۔ جدو اینی گل کیتی نا تے سلطان باؤ سامنے آگئے، آپ نے فرمایا کالو خیر ہے؟ آخے حضور اندر بھی ہوں تے باہر بھی ہوں تے میں تے تو آنو ملنا آستے آیا۔ آپ نے فرمایا جیڑے تو جملے بولے نے نا مینوں اینے پسند آئے نے، میں لکھن لگا شیر قیامت تک جیڑا شیر پڑھے گا وہ مینوں بھی یاد کرے گا تے نال تینوں بھی یاد کرے گا۔ حضرات ہن سلطان باہو نے لکھیا، فرماندے نے اندر ہو تے باہر ہو، وت باہو کتھ لبیندا ہو دادا محبت والا ہر دم پیا سڑیندا ہو، جتھے ہو کرے روشنائی، چھوڑ اندھیرا ویندا ہو، تویں جہان غلام اس دے باہو، جو ہو نو سے کریں دا ہو،
ہن سنو آیت جیڑی میں پڑھی سی او دا ترجمہ رب ذوالجلال نے فرمایا جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتها الانہار تو جہان اسے دے باؤ فرمایا فیہا ابدا فرمایا جڑے ساڈی پریت وچ لگ جان اساں انہاں واسطے جنت وچ نہراں بنائیاں نے خالدین فیہا ایک دن دو دن چار دن واسطے نہیں ہمیشہ اوتھے ہی رہن گے فرمایا رضی اللہ عنہم وردون فرمایا انہاں دی نشانی ہے وے اللہ انہاں تے راضی تے او اللہ تے راضی فرمایا وجہ کی ذالک لمن خشی ربہ فرمایا وجہ ہے وے او اپنے رب تو بڑائی ڈر دے نے فرمایا جیڑا اپنے رب تو ڈر جائے گا اللہ او دے تے راضی ہو جائے گا اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے بیٹھو بیٹھو بھائی بیٹھو ایک منٹ بیٹھو اعلان ایک دو سن لو پھر